السلام علیکم، تسی ویکھ رہے ہو ایتھے رکھ نیوز تے میں آں محمد سعد۔ پاکستان دے سابقہ وزیر اعظم میاں محمد نواز شریف وی آخرکار پترکاراں نال گل کرن اتے مجبور ہوئی گئے۔ میاں نواز شریف پریس کانفرنس وچ اج وی اپنے پرانے پھٹ کھوتر دے دکھائی دتے۔ پترکاراں نال اپنا دکھڑا سانجھا کردے ہویاں نواز شریف نے مڑ پچھیا، "مجھے کیوں نکالا؟ میرے وقت وچ سبزیاں 10-10 روپے کلو سن، مینوں نہ کڈھیا جاندا تے ڈالر اج وی ساڈے کنٹرول وچ ہوندا۔ مینوں وی تے پتہ لگے اوہ کیہڑی وجہ سی جس دے کر کے مینوں کڈھیا گیا۔ میں تے I am F نوں وی رب راکھا آکھ دتا سی۔ ایہہ مہنگائی اساں نہیں، کسے ہور نے کیتی اے۔ پنجاب سرکار ولوں اگست تے ستمبر دے بلاں وچ 14 روپے گھٹ کیتے جان دے۔ شہباز شریف وی بجلی دے بلاں وچ گھاٹ کرن دے۔ پنجاب وچ 500 یونٹ تک بجلی ورتن والیاں لئی 14 روپے یونٹ وچ وڈی گھاٹ۔ مریم نواز شریف نوں شاباش اے، جس نے آؤندیاں ہی آٹے دے مل وچ گھاٹ کیتی۔ نواز شریف نے کہیا کہ اساں بجلی بند ہون دے سیاپے نوں ختم کیتا۔ بجلی بڑی مہنگی اے۔ مینوں مہنگی بجلی ورتدے ماڑے لوکاں تے بڑی چنتا رہندی اے۔ میاں نواز شریف نے کہیا کہ وزیر اعظم شہباز شریف ولوں 200 یونٹ بجلی سستی کرنا بڑی وڈی گل اے۔ پاکستان دے سابقہ وزیر اعظم میاں محمد نواز شریف نے آکھیا کہ 2013 وچ اساں معیشت نوں بالکل ول کر دتا سی۔ پرانے اخبار کڈھ کے ویکھ لو، کی کہیا جاندا سی کہ پاکستان معاشی طاقت بنن جا رہیا اے۔ اساں ڈالر نوں 4 ورھیاں تک 104 روپے تک ڈکی رکھیا، جدوں تک مینوں کڈھ نہیں دتا گیا۔ مینوں اپنے پتر کولوں تنخواہ نہ لین دے کر کے کڈھ دتا گیا۔ میں اج وی کہندا واں، مینوں کاتھوں کڈھیا گیا؟ مینوں کڈھ کے بڑا وڈا جرم کیتا گیا اے، ملک دے نال ماڑا ورتیا گیا اے۔ مینوں ایس لئی کڈھیا گیا؟ آٹا 35 روپے کلو توں اج کتھے اپڑ گیا اے؟ مہنگائی دا طوفان اساں نہیں، کسے ہور نے لیاندا اے۔ میں نام لے کے دسنا، مہنگائی دا ایہہ طوفان عمران خان نے لیاندا۔ I am F آپ کہہ رہیا سی، پاکستان نوں ہن ساڈی لوڑ نہیں۔ اساں جدوں مڑ سرکار سانبھی، ملک دیوالیے دے کنڈھے اتے کھلوتیا ہویا سی۔ پریس کانفرنس دوران نواز شریف نے اس گل دا وی اعلان کیتا کہ مریم نواز شریف سولر پینل سکیم لے کے آ رہے نیں۔ پریس کانفرنس دوران نواز شریف نے اس گل دا وی اعلان کیتا کہ مریم نواز شریف سولر پینل سکیم لے کے آ رہی اے۔ ایہہ تے پنجاب سرکار نے 700 ارب روپیہ سولر پینل سکیم لئی رکھیا ہویا اے۔